میرے والد صاحب رحمت اللہ علیہ خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حافظ رحمت اللہ علیہ ایک شعر پڑھ دے ہوں دے سن زندگی چ پہلی باری پڑھن لگا بولے نہیں سبحان اللہ وہ پڑھ دے ہوں دے سن ایک شعر تھے وہ فرمان دے سن جب تک عاشق جب تک عاشق کنگی وانگوں آرے ہیٹھ نہ آوے یار سجن دیاں زلفاں تائیں کدے بھی انگ نہ لا